کہندا، چنگا ہوندا اے اوتھے دھرواس دینا، ہلکی گل نہ کرے بیمار کولے۔ کاہدا کرے دکھاوا توں دولتاں دا، کسے ماڑے غریب لاچار کولے۔ عزت، انکھ، دلیری وی نال ہووے، کلی پگ نہیں ہوندی سردار کولے۔ تے دھوکھے جھوٹھ توں بنا دس اندھوا، ہوندا ہور کی یار غدار کولے۔ جدوں وی کسے بیمار بندے دی عیادت کرن جاؤ نا، اوتھے اوہنوں ہمیشہ حوصلہ ہی دینا چاہیدا۔ تھکی گل ہری نہیں کرنی چاہیدی بئی لو جی انج ہو گیا، اونج ہو گیا، کدے وی۔ اوہنوں حوصلہ دینا چاہیدا، اللہ تعالیٰ تینوں صحت دیوے، اللہ تعالیٰ تینوں بہتر کر دے گا۔ ایہہ نہیں کرنی چاہیدی، لو جی آہ ہو گیا، ہن گل کوئی نہیں، نہیں، کدے وی۔ فیر کسے ماڑے غریب بندے کول، لاچار بندے کول دولتاں دا، شہرتاں دا دکھاوا نہیں کرنا چاہیدا۔ ایہہ کئی کئی بندیاں نوں عادت ہوندی ہے، کوئی دیکھ کے نا تاں اوتھے بندے بڑی اپنی ٹرنیلی بناندے آ، گھٹیا پن ہوندا، کدے وی نہیں کرنا چاہیدا۔ تے جیہڑا سردار چودھری بندہ ہوندا نا، اوہ کلی پگ نال نہیں ہوندا، اوہدے کول ہور وی لوازمات ہوندے آ جیہڑے ہونے چاہیدے آ، انکھ، دلیری، عزت، اوہدے کردار، ہر چیز نال ہونی چاہیدی۔ تے جیہڑا دھوکھے باز یار ہوندا، اوہدے کول جھوٹھ تے دھوکھے توں علاوہ کچھ وی نہیں ہوندا۔ اوہنوں جدوں وی کوئی گل کر لو، اوہنے لگدے سجن نال جھوٹھ تے دھوکھا ہی کرنا ہوندا۔ اوہ غدار بندیاں دا کم ہوندا، اور اوہ اپنے کم توں کدے وی باز نہیں آؤندا۔